ایڈی داڑھی رکھ لویں، نمازاں 5 پڑھیں، روزے پورے رکھیں، زکات پوری دیویں، عقیدہ سچا ہوئے تے پتر دی شادی ہوئے تو جناب خسرے نچدے ہون گھر دے اگوں تے کوئی پوچھے جناب یہ کیوں ہے؟ آخ جی یہ بچیاں مجبور کیتا ہے۔ اللہ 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 دھی پتر دی شادی ہوئے تو جناب 8-10 دے گواڈی سائیں نہ سکن تیری ڈھولک دی وجہ تو تے پرات دی وجہ تو عورتاں ناچ گانا کر رہی ہوئے، بے پردگی ہو رہی ہوئے، ہاں جی سرخی پاؤڈر لا کے دیاں بہناں دے سر تو دوپٹہ لا کے تے مہندیاں بازاراں چ کڈ رہیا ہوئے، داڑھی بھی ایڈی ہوئے، 5 نمازاں بھی پوریاں پڑھدا ہوئے۔ یہ دا مطلب ہے جے پورا مسلمان نہیں بنیا، سونیا مسلمان ادو بن سے تیرا عقیدہ بھی سچا ہوئے، عمل بھی پورا ہوئے، اخلاق بھی چنگا ہوئے تے عمل دے اندر جدو معاملات آویں تیرے شادی غمی خوشی اے بھی رواجاں دے مطابق نہ ہوئے بلکہ محمد عربی دی شریعت دے مطابق ہوئے، حضور دی شریعت دے مطابق ہونی چاہیے۔ ان الدین عند اللہ الاسلام۔ حضرت عبداللہ بن سلام جدو اسلام لے آندا نا تے آپ اونٹنی دا دودھ نان پیندے، کیوں نان پیندے؟ شریعت موسیٰ دے اندر اونٹنی دا دودھ پیونا تے گوشت کھاونا اے جائز کوئی نہیں۔ آپ آکھیا بھی شریعت محمدی دے وچ کیڑا فرض ہے؟ ہن اسی میں کدی نہیں اونٹ دا گوشت کھادا ساری زندگی، تے دودھ نہیں پیتا، تو کیا میں گنہگار ہو گیا؟ فرض واجب تے کوئی نہیں لیکن حرام بھی نہیں۔ او اس وجہ تو نان پیندے کہ ادے چلو حرام آئی تے ادے جائز ہے لیکن فرض واجب کوئی نہیں، تے میں ادے کوئی گل نہیں کھاندا پیندا، ادے بھی عمل ہوندا رہا سی تے ادے بھی عمل ہوندا رہا سی۔ میرے مصطفیٰ کریم جدو سنیا نا تے اللہ تبارک و تعالی جل شانہ فوراً جبرائیل نو بھیجیا، فرمایا جبرائیل جا قرآن لے کے میرے مصطفیٰ دے صحابہ نو دس، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، اے ایمان والےو اسلام تو اتنا بھی باہر نہیں نکلنا، پورے اسلام وچ داخل ہو جاؤ۔ اے نہیں کہ مرضی دا من لیا، کڑوا تھو تے میٹھا ہپ فرمایا انج نہیں کرنا، اسلام پورا مننا ہے، جے مومن بننا ہے تے انج دا بن جویں سیدنا صدیق اکبر مومن بن کے دکھایا۔ اس وقت اپنے معاملات دے اندر شادی نکاح دی واری آوے تے ادو بھی مسلمان پورا ہوویں۔ ہاں ساڈے مسلمانیاں دا اتھے بھی درجہ تھوڑا جا گھٹ جاندا ہے، لڑائی ہوئی بیوی نو 3 طلاقاں کٹھیاں دے چھڑیاں، ہن مولوی صاحب دے گوڈی آ لگا شاہ جی کوئی حل کڈو نا مراد 80 حل کی کڈنا بریسٹ تو مار چھڑیا جڑا مارنا آئی ہے۔ اللہ تینوں دتے آن 3 موقع، تو او ہکے آری فیر کٹ چھڑیا پورا، ہن مولوی حل کی کڈے، شاہ جی حل کی کڈے؟ شریعت تو کوئی بات نہیں، کوئی پیر کوئی مولوی کوئی جیڑا وڈیرا ہوئے سب شریعت دے تابع نے۔ ہن تا حل غوث اعظم بھی نہیں کٹ سکدے، ہن تا امام اعظم ابو حنیفہ بھی نہیں کٹ سکدے، یہ شریعت محمدی ہے، امام اعظم ابو حنیفہ بھی اسے دے تابع تے غوث اعظم بھی اسے دے تابع۔ سبحان اللہ سبحان اللہ۔ تو مولویاں کو حل کٹھائینا منا ہے؟ ہاں مولوی کو جلا بجان دیں، آؤ جناب ساڈے کول حل کڈن دی مشین ہے، 3 باری تراکا ایک کری دیو تے ہونی ہی نہیں۔ 2 نمبر تے کاوڑی دیتی ہیں، ہاں کاوڑی دیتی، کاوڑی تو ہوندی نہیں طلاق۔ اور میں کہا بے ایمانا کدی پیار نال کسے بھا کیا اتھے بہو میری محبوبہ میں تم طلاق دیں گا۔ طلاق ہوندی لڑائی جھگڑے چ کاوڑے چ غصے چ، او جناب او 3 طلاقاں دے کے اس تو بعد جناب مولویاں کو حل کر دے تے جے کوئی ٹکر گیا درویش او سوٹے والا او لگنا 60 نو کھانا کھوا تے جا لائے جا، مولوی جے آندے رہندے۔ خدا دی قسم ہے ساڈے معاشرے چ ایو جے ہزاراں لوگ جی رہن جڑے طلاق دیون تو بعد سوانیاں وسائی ودن تے اردو کلمہ رسول دا پڑھ دین، محفلاں وی کرائیندے ہیں، یارویاں وی دیوائیندے ہیں۔ مینوں دس ایو جے یاری دا کوئی فائدہ کوئی نہیں، ایو جے کلمے دا کوئی فائدہ؟ رسول اللہ دی شریعت دا قتل کر کے تے مڑ آکھے میں ایمان والا پورا
سونے انج ایمان پورا نہیں ہونا. یہ چوتھی گل میں دس رہا. عقیدہ پکا ہوئے، عمل پورا ہوئے، اخلاق چنگا ہوئے، معاملہ نبی دی شریعت دے مطابق ہوئے، مڑ تو آکھ سکنا ہے یار میں محمد عربی دا نوکر تے غلام ہاں. سبحان اللہ بے شک. آخری گل پھر ٹائم ہے جو 10 منٹ اتنے ہو گیا کوئی بات نہیں. لیکن آخری گل تن تک کوئی گل نہیں تے مینوں بڑی گل ہے. اسی ساری دیہڑی بھی چڑنا ہوندا تے ساری رات ہی مڑ یہ تے مڑ تو سر گیا کام. آخری گل ہے کہ سارا کچھ کر کے مثلا عقیدہ بھی سچا سچا کھرا، ولیاں تے صحابہ نو منن والا، اہل بیت نو منن والا، عمل بھی نماز روزہ حج زکات دا پورا، اخلاق بھی چنگے، حسد نہیں، تکبر نہیں، بغض نہیں، عداوت نہیں، نفرت نہیں، کینہ نہیں، چغلی نہیں، غیبت نہیں، جھوٹ نہیں ہے، زبان چنگی، بیوی نہ سلوک، ہمسایہ نہ سلوک، رشتہ دار نہ سلوک.